اسی کیویں نہ کریے کہ کریم آقا رحیم آقا جیڑی جان ہے نا بندے نو سب تو قیمتی جان ہے، سب تو قیمتی جان ہے بندے دے جسم دے اندر کہ رب دا قرآن پہ آتا ہے لوگوں یہ جان ایڈی قیمتی نہیں، میرے یار نالو قیمتی نہیں، میرا رب نے فرماتا ہے میرے یار نالو قیمتی نہیں۔ جنہ یار تو نظرانے پیش کیتے ہیں، جنہ یار تو نظرانے پیش کیتے ہیں، جن نہیں تھے یہ چودھریاں تو نہیں بیکھیا گیا، غریب کہیں نے جدو غازی علم و دین شہید سینے جو ٹھنڈ نہیں پائی ایڈی سبحان اللہ نال ملک نہیں بولتا، محمد نال کہا سبحان اللہ۔ ترخانہ دا پتر ہو گیا نا، ترخانہ میانی قبرستان دے اندر اج بھی پیا تے جدو ہی کوئی تصویر بناتا کھولی پیر ہے تے جس وقت شہید ہوئے نا اور راجپال کمینے نو ماریا تے کئیاں کیا چورا لے کے نہ ہو سکیا، یہ ہو نہیں سکتا، یہ ہو نہیں سکتا ہوئے نبی دا غلام ہوئے، سچا غلام ہوئے، عاشق ہوئے، کلمہ سونے نبی دا پڑھے تے اس ظالم نے مار کے نصر میدان وچ کھڑا رہا گا، کار سڑ کے پرواہ نہیں کیتا، ملک دے وچوں بدر کر دیتا گیا، کالیاں پانیاں نے سارے ٹبر نو کڈ دیتا، محسوس نہیں کیتا، آکھیا مات تکڑی ہوگی جب معاشرے دا میدان لگے گا نا، ایک پاسے زہرا پاک کر جانی ہے، قدمہ دے اوپر ہاتھ رکھ کے آکھی زہرا میں بھی پتر تیرے نام تے قربان کیتا۔ کچھ کو وہ سبحان اللہ نعرہ مار کے رہا جدو آپ دا جنازہ اٹھیا نا پیر جماعت علی شاہ صاحب، ہائے ہائے یار سبحان اللہ دلو آنکھوں کے نکال پڑے گی، سید آدھا دادا ولی آگے قدمن بوسہ دیتا ہے، کسے کندھے سے ہاتھ رکھا سید خانہ دا بچہ ہے، اور سرکار دا عشق فرمان یہ ویندا کہ ساری تسی ایک نبی دی اولاد ہو، سارے نبی دی اولاد کو نائیے موچی مسلی مراسی ملک چودھری چیمہ دے حضرت یوسف دے بارے بڑیاں گلاں کردے ہو، نبی دے پتر ہے تے تسی کدے پتر ہو؟ سبحان اللہ نہ سمجھو تو میں تے تقریر دے کے جانا ہے، عمل کرو یا نہ کرو، اسی سارے حضرت آدم نبی دے پتر اپنے کام ٹھیک کر لئیے، قیامت والے دن پوچھا جائے گا، جدو لب رکھے نا غازی علم و دین دے قدمہ تے کسے کندھے تے ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے کیا سرکار ہے تسی سید ہوئے ترخانہ دا بچہ ہے تو تسی تہاڈا مقام الگ یہ دا مقام یہ تے آپ ماڑا چا بڑا ہے، آپ دی آنکھاں وچوں آنسو آ گیا، فرمایا او بیلیا کم سیدہ نو کرنا چاہیے دا گھر ترخانہ دا پتر گیا، یہ کم سیدہ نو کرنا چاہیے دا لیکن گھر ترخانہ دا پتر گیا ہے، قیامت تک ممبران تے بیٹھ کے غازی علم و دین دا ذکر خدا دی قسم مولوی کرتے رہتے، ممتاز قادری دا ذکر کرتے رہتے، عابر چیمے دا ذکر کرتے رہتے، جس نبی بنا تو زندگی قربان کی تھی کرتے رہتے، کہ آپ میں ایک عاشق دی گل نہ کراں، پچھلے بندے جی وچ پریشان نے، چہرہ پریشان ہوئے تو تقریر نہیں ہوندی، جو لگتا مولوی ممبر چھڑ کے نہ میں چھڑنا کوئی نہیں کونو سبحان اللہ۔ 557 عیسوی ملک شام میں دمشق دارالخلافہ ہے، رات دا سناٹا چھایا ہے، دنیا مزے لے رہی ہے، دنیا سو رہی ہے، آرام کر رہی ہے، توجہ کرے جے آرام کر رہی ہے، کوئی بندہ اٹھ کے باہر نہیں نکل رہا، ایک وقت دا حکمران ہے، آج دے حکمرانوں تنو اللہ تو ڈرنا چاہیے ہے، ایک حکمران دی گل سناؤں کہ کیویں سرکار نال شکر ہے، رات اٹھ کے تہجد پڑھتا ہے، 1000 تسبیح ضرور دی روزانہ کٹ کے سوندا ہے، ایک دن 700 تسبیح کٹی، جدو آرام کر لگا نہ سوتا ہے، آنکھ لگی ہے تو سرکار دی زیارت ہوئی، رب کعبہ دی قسم جنہاں نو سرکار دی زیارت ہوگی اور چاہیے تھا کہ یہ سرکار فرماتے نے آج تھک گئے ہیں، آج 700 تسبیح کٹیا، 300 باقی چھڑ دیتی ہے، یہ جوان رات اٹھیا تہجد پڑھدا پیا ہے، تہجد پڑھدیاں لیٹ گیا، جس لیٹیا آرام کردا پیا ہے، خواب دے وچ نبیاں دے سلطان دی زیارت ہوئی، اونچی سبحان اللہ کہنا جگہ ٹرنا ہے، جدو اکھ لگی سرکار دی زیارت ہوئی، میرے کملی والے دیاں زلفاں پیاریاں ویکھیاں، ودوہا دا مکڑا ویکھیا، واللیل دیاں زلفاں ویکھیاں، حامیم دے کنڈل ویکھے، یاسین دا سیرہ ویکھیا، علم نشرہ دا سینہ ویکھیا، ید اللہ والے ہاتھ ویکھے، وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی للب ویکھے، رخسار ویکھے، سرکار دا چہرہ انور دیکھیا، دیکھ کے ست بسم اللہ جی آئینو میری سرکار فرماتے نے نور الدین زنگی
नूरुद्दीन जंगी मैनू 2 महीने ने तंग पे करते हैं। हाय हाय वक्त का हुक्मरान है, तहज्जुद पढ़ता है, इस तरह काम सारे करते, सारे राया नू संभालता है, सुबह तो लैके किसी गरीब नू एवं कलिया नहीं छड़ता, सारा दिन गरीबों के इमदाद करता, सपोर्ट करता, सारे कानून जानने वाला हुक्मरान है। अज का हुक्मरान शराब के नशे में बह जाए पता को नहीं, अज के सियासतदान शराबा पी के वक्त गुजारते हैं, इन्होंने पता को नहीं कि महल्ले हसनदौन किवें बच्चे छोटे छोटे उठा के जिबा किए जा रहे हैं। इन्हों के कन तक जू नहीं रिंगती, शराब आम है, बदकारियां आम ने, दुकानों के अंदर जाओ गरीबों का खून चूसिया जा रहा है, हर जगह पे जालिम एक बारी तवज्जो नहीं करते। ये भी वक्त का हुक्मरान है, ये भी वक्त के हुक्मरान है, वो भी वक्त का हुक्मरान है। जिस वक्त सरकार की ज़ियारत हुई ना, सरकार की ज़ियारत एवं तो नहीं हो जाती जी सरकार ना लगी हुई तो ज़ियारत होती है। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया नूरुद्दीन जंगी जी या रसूलल्लाह 2 महीने में बड़ा तंग कर दे रहे हैं, अख खुली परेशान हो गए, वेख्या लामा तो सरकार नजर नहीं आए, फिर 2 नफल अदा किए, फिर सो गए। जिस वक्त फिर सोते ना तो फिर सरकार की ज़ियारत हुई, फिर समझ नहीं आई, फिर अख खुल गई। तीसरी मरतबा जब मेरे सरकार की ज़ियारत हुई है ना तो मेरी सरकार ने तस्वीर दिखाई कि लंबिया लंबिया दाड़ियां ने, ऐ जालिम ने जेड़े कब्रे अनवर नूं सरंग करते पे ने ते तंग करते पे ने। गाजी अल्मुद्दीन दे नाल प्यार करने वाले हो, मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामां नाल प्यार करने वाले हो। जदों नूरुद्दीन जंगी ने इतना ख्वाब देखा, अपने एक हमशीर नूं बुलाया, आलमदीन उहदा नाम सी, मौलवी आलमदीन, उन्होंने बुलाया, आलमदीन मैं इस तरह का ख्वाब वेख्या, सरकार 3 बार अज रात दे विच ही दीदार कराया है, उन्होंने शक्ल भी विखाई ने। आपने अर्ज की हजूर किसी को ना दसिया जे जल्दी नाल मदीने का सफर अख्तियार कर लीए। 32 बंदे तैयार किए जेडे घोड़े तेज रफ्तार सन। नूरुद्दीन जंगी आख्या तैयार करो, 20 दिनों का सफर 16 दिनों में नूरुद्दीन जंगी सफर तय कर लगा। तो किवें नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम का गुलाम होया। इश्क़ सरकार की एक शशा इश्क़ सरकार की एक शशा जलाले दिल में, बाद मरने के लाड में उजाला होगा। मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे दिल जंगी घोड़े पे सवार होगा, बत्ती जवाना सफर अख्तियार किया है। मदीने दे विच रात विच चलदे सरकार नूं याद करदे सोहणिया नौकर हाज़र लगे। 16 दिनों दे विच जदों सफर तय कीता, मदीने दी सरजमीन ते लोग जिन्हां मदीना वेखिया है उन्हां दा सीना झर जांदा। रब्बे काबा दी कसम मदीना सोहनी बड़ा, जिन्हां नूं मदीना अज सोहना लगदा है। जदों नबियां दे सरकार ने कोल होंगे यार सदीक़ अकबर कोल रहेगा, यार उमर फारूक कोल रहेगा, उस्मान गनी भी कोल होंगे, लजपाल अली भी कोल होगा। मेरे सोने नबी दे गुलामो फिर मदीने दी गलियां विच सरकार चलदे होंगे, होरा भी जिक्र करदियां होंदियां, फरिश्ते भी दरूद पढ़दे से मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अज वेख मदीने नूं वेख दिल भर जाता है। जब सोने का चेहरा अबू बकर वेखदा होवेगा फिर की कमाल है। इधर नूरुद्दीन जंगी चले 16 दिनों के विच जदों पहुंचे, गवर्नर मदीना नूं बुलाया ते जदों मदीने दीयां गलियां विच आए मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों, जदों मदीने दीयां गलियां विच आए ने फिर इहो आख्या होगा असां वेखे आका दे गलियां मोहल्ले, असां वेखे आका दे गलियां मोहल्ले, असां वेखे आका दे गलियां रामान
نبوی درودات تحفے پکل کی شان پوچھنے مدینے کی شان پوچھنے مدینے پیادہ شہر بس چلے پیادہ شہر سارا واقعہ دسیا خواب کا جس وقت گل پوری سنائی نا گورنر مدینہ نے آگا دور گل ہے تسی آئے ہو میں یہ الفاظ بولا گا کہ تسی زیارت کرنے واسطے ہو تواڈے آن دی خوشی وچ پورے مدینے دی دعوت کرنا کچھ پچھلے بھی کہو سبحان اللہ تواڈا میرا سفر تھوڑا رہ گیا میں کیونکہ ختم دی محفل لمبا پروگرام نہیں کرنا چاہتا میں انشاءاللہ 35-40 منٹ دے اندر اندر گفتگو ختم کرنا چاہتا حضور تسی زیارت کرنے واسطے آئے ہو زیارت کرنے واسطے آئے ہو تے میں مدینے دے وچ اعلان کر دینا بھائی نور الدین زنگی آئے نے تے انہاں دے آمن تے نا نالے مدینے وچ سرکار دے روزے دی زیارت کرن آئے نے قسم پیدا کرن والے دی ایتھے 1 گھنٹہ ٹائم ہوے نا گھنٹہ کئی گھنٹے مک سکدے نے پر سرکار دا ذکر نہیں ختم ہو سکدا مدینے دی گلیاں سونیاں بڑیاں نے بندہ کراچی والا حاجی نہ ہوے بعض اوقات آندے نے یہ حج کر کے آئے تے چھرا تیز کر لیا کراچی والے حاجی دادی قسم جس سونے دیا گلیاں ویکھ لیاں بازار ویکھ لے نا جس سونے دا روزہ ویکھ لیا نا وہ گل کر لگے میں ڈردا ہے میں ایک دن سرکار دی بارگاہ پھر پیش ہونا ہی آ گیا وہ سچا حاجی تے سچا عمرہ کر کے جڑا آیا ہوئے نا وہ چھریاں تیز نہیں کر دے وہ دا اس دنیا تے دل ہی نہیں لگدا قسم پیدا کرنا لے دی نہیں لگدا ایک باری ترلا کرنا ہاتھ بن کے نا پترا نو کروڑا نہیں جائیداداں دیندا پھرنا پلاٹ بنا کے دیندا پھرنا اور ایک تھوڑا جا کو 2-3 لاکھ لا کے نا پتر نہیں کل دے تے کمیٹی دکان چھپا کے مدینے جا دسے پھر میں آ کے فون کری ملکا تو غلط گل کیتی جدوں سرکار دے روزے تے بندہ جاندا نا مسجد نبوی ال جاندا ہے مڑ بازار تے بازار نے سرکار اوتے چلدے رہنے حسن حسین اوتے چلدے رہنے سونا علی چلدا رہے ابو بکر عمر میرے نبی دے یار چلدے رہنے ابو بکر چلدے رہنے بلال مارا کھاندا رہیا مکے دے وچ تے پھر مدینے دی گلیاں وچ جدوں بلال چلدا ہوئے گا سلیمان فارسی چلدا ہوئے گا او جگہ جدوں بندہ ویندے تے سلیمان فارسی دا باغ ہے ایتھے حضرت بلال ایتھے حضرت ابو بکر دا باغ ہے اے حضرت عثمان غنی دا باغ ہے قسم رب دی سینہ ٹھر جاندا ہے تے جدوں بندہ چلدا نا چلدا مسجد نبوی دے اندر داخل ہوتا ہے نا مسجد نبوی سینہ میرے ال رکھو تے اکھاں میرے ال رکھو تے سینہ مدینے ال رکھو تے گل مڑ ملک دی سنو جس وقت مسجد نبوی دے اندر داخل ہوتا ہے نا بندہ اور جڑا بھی پاپی ہوئے جڑا بھی گناہگار ہوئے جڑا بھی سیاہکار ہوئے انج کر کے چاچی ماردا پیا ہوندا حکومت ویکھدا پیا ہوندا بڑے نقشے بڑے واہ سبحان اللہ کردیا جدوں ریاض الجنہ دے کول ہوندا ہے نا من زہرہ قبری وجبت لہو شفاعتی او لوگ کو بھول نہ جائے سرکار فرمایا جس میری قبر دی زیارت کر لی جس میری قبر دی زیارت کر لی وہ دی شفاعت میرے تے لازم ہو گئی تے یار کی یہ دنیا دی دولت ایتھے چھڈ کے بیگ بھرے ٹر گئے نے کسی دے کم آئیے اندروں گل سنے گا تینوں سمجھ آوے گی جس وقت بندہ چلدا ریاض الجنہ دے کول ہوندا نا تے کوئی سونے دے روزے دیاں جالیاں ویندا ہے میرے رنگا پاپی ہوے گناہگار ہوے سیاہکار ہوے او جڑا بڑا پاپی ہوے ہاتھ بن کے کھڑا ہو جاندا نظراں چکا کے کھڑا ہو جاندا کملی والا ایڈا کرم کر چڑی مالکہ ایڈا کرم کر چڑی اپنے محبوب کے دروازے تے بلا لی سنیا کئی میں اپنے کناں نالے گلاں سنیاں نے کئی ماواں بول دیاں یا اللہ میں تیرے محبوب دے روزے تے آئیاں تے میں سوتر کت کے ہوندی رہی ہوں سوتر کت کے تھوڑے پیسے جوڑ کے میں حکومت خضرہ دے سامنے آپ بیٹھا انج کر کے بیٹھا تے میں جی میں ہن اکھاں بھی چلدی ہیں نا میں کوئی شہادت تے نہیں پڑھدا پیا یا میں تواڈے نوں ویکھ کے اکھاں چوں آنسو سڑدا پیا میں تسی پیسے میرے تے زیادہ سڑدے جو پیسہ چشتی کدی مینوں گل کردا منگا ممبر تے بننا ہے ہور ہو جاندا ہے بعد وچ بننا ہے ہور ہو جاندا ہے لوگ تیرے تے پیسے بڑے گھٹ سڑدے نے تسی رون لگ پیندے ہو اور میں نہ چشتی اور میرا بھرا ہے بڑا گل یاد رکھے ایک پاسے کائنات دی دولت ہوے ایک پاسے سرکار دے عشق دا آنسو ہوے مینوں آنسو پیارے نہیں پیسے نوں ویکھ کے تقریراں کرنیاں ہور لوگ نے
اندروں تقریر کرنی اور گل ہے کہ میں انج کر کے بیٹھا حکومت خضرہ دے سامنے حافظ صاحب انج کر کے میں روزانہ گھر دے نوں چھڈ کے تے میں آ جانا تحفہ دے گا جب اتنی گل کی دی نور الدین زنگی دروازے کے سامنے کھڑے ہو گئے لوگ دعوت کھانے پہنے نکل کے گئے جب نکل گئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاموں ارے حکم نور الدین زنگی انج کر کے تحفہ دے اے میرے نبی دا سچا غلام رات میں تہجد پڑھنے والا بادشاہ ہے جڑا رب دے نام تے قربانیاں دین والا میرے سونے تے رات روز بڑھنے والا جو تخت تے بیٹھا ہے اور تو رب دی اپنے سنا بیان کر رہا ہے ہر ایک مدینے دے جوان میں تحفہ دے رہے ہیں لوگ تحفہ لے کے جاندے پے نے ایک دن میں یہ سلسلہ چلیا پھر دوسرا دن میں سلسلہ چلیا میرے نبی کے غلاموں تیسرے دن بھی دعوت کی تھی مدینے دے لوگ کھانے پے لوگ آگے تحفے لے کے جاندے پے جدو تین دن گزر گئے جنہ دی شکل بھی کئی سی جنہ دی وفات جنہ دی تصویر نبیاں دے سلطان بھی کئی سی نور الدین زنگی دے سامنے تصویر نہیں آنی گئی ورن مدینہ میں بھول گیا دن بلیا مدینہ دے سارے لوگ آگا یا کوئی رہ گئے مدینہ بھول گیا تھا جی صرف دو رہ گئے اپنے ذہن پہ زور پا گیا تھا دو رہ گئے کتنے رہ گئے آکے جی بڑے مٹکی تے پریزگار میں بڑیاں لمیاں داڑیاں نے مرامت تے تھے او بڑی تجارت کرتے بڑا سخاوت کرتے ہیں بڑا مان دنیا میں دیتے ہیں یتیمہ کا خیال رکھتے ہیں نور الدین زنگی بول گیا میرے بلیا میرے کول بلا جدو اج کر کے سامنے آیا نور الدین زنگی تیری عظمت نو سلام کرنا آیا نور الدین زنگی نے جدو ہوئے کیا بول گیا دے ورنے مدینہ ایتے ہوئے بڑی مانے جنہ دی تصویر نبیاں دے سلطان وکھائی سی خدا دی قسمیں تے تلوار پکڑ لے جدو تلوار پکڑیا کہ کتے رہتے نے اے روزہ رسول دے نال جنت البقیع دے مکان بنایا ہے اے بڑی سخاوت کرتا ہے بڑا لوگوں یتیمہ کا خیال ہے مدینے کا خرچہ بڑا اٹھایا ہے نور الدین زنگی نال ڈر بیٹھے جب ڈر بیٹھے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاموں حضرت نور الدین زنگی جب چلے ہوئے کمرہ ایک وقت تلاشی گئی پھر مجھے کمرے دے ہوئے جب گئے انج کر کے سب بتائی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاموں اور دنیا نال پیار کرنا لے نبیاں دے سلطان نال پیار کرنا لے جب نور الدین زنگی نے سب اٹھائی ہے سے تھلے سرنگ بھی جاندی ہے سرنگ کدھر بھی جاندی ہے سرنگ بھی جاندی ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں سرنگ تو کر دے سن رات نو کر دے سن جڑی مٹی بچدی سی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جنت البقیع دے قبرستان دے وچ قبراں دے تے کھا دے سن جدوں ویکھیا تے نور الدین زنگی نے کیا انہاں نوں ہتھ کڑیاں لا لو نور الدین زنگی جدوں سرنگ دے اندر داخل ہوئے اندر کشبوں پیاندیاں نے چل دیا سرنگ میرے نبی دے روزے تک پہنچ گئی ہے کچھ علماء فرماتے ہیں کہتے ہیں عمر فاروق دے قدم مبارک آئے سن کچھ فرماتے ہیں نبیاں دے سلطان دے قدم آئے نور الدین زنگی دی ٹھہر نکل گئی عرض کرتے ہیں سویا میں نے کس قابل بنایا چڑی میں تے اس قابل نہیں سا میری تیری اوقات نہیں سی سویا قدمہ نے بوسا دیتا بوسا دے کے تو بول گیا کہے گا سوا تیرے نہیں کوئی سہارا آواز بول کے سارے مل کے بولو محبت نال آخری شعر پڑھنا تے گل مکان لگا سوا تیرے نہیں کوئی سہارا
रब वो सोने नबी का नाम पे लगा सिवा तेरे नहीं कोई सहारा या रसूल अल्लाह मैं तुम्हारा पन गुनगारा साकारा मैं किया कर नहीं सुना असा बड़े गुनगार रहमत कर गई सोने जिसने पकड़े बेखतर गया ओदी कबर पे रोता नाज़र कर दे ओदी कबर नु कुशादा कर दे सिवा तेरे नहीं कोई सहारा या मैं तुम्हारा या रसूल अल्लाह मेरे दुख काटने वाला नहीं कोई